اپنے لب کھولے اور زبان کھولی اور فرمایا حببا الیہ من دنیاکم سلاس، اوے غلاموں مینوں بھی تواڈی دنیا وچوں سب تو زیادہ تین چیزاں پسند ہیں۔ نوکراں نے عرض کی تھی حضور کیڑیاں کیڑیاں؟ فرمایا الطیب، خوشبو مینوں سب تو زیادہ پسند ہے، النساء، نیک اور پاک باز بیویاں سب تو زیادہ پسند ہیں، تیسری چیز حضور نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ، میری اکھاں نی ٹھنڈک اور نماز وچ ہے، اور نماز مینوں سب تو زیادہ پسند ہے۔ یہ کیویں ہو سکنا ہے بھئی سرکار اپنی پسند دسن تے نال بیٹھے ہون ابو بکر، نال بیٹھے ہون مولا عمر، نال بیٹھے ہون حضرت عثمان، نال بیٹھے ہون مولا علی، تے او اپنی پسند نہ دسن، یہ نہیں ہو سکنا۔ سرکار نے 3 چیزاں پسند فرمائیاں اور اس نہ اظہار فرمایا نوکراں سامنے، تے پھر حضرت ابو بکر بولے ہاتھ بن کے آہنے سونےوں اگر اجازت ہوئے تے میں بھی 3 بولا، میں بھی 3 بولا۔ حضور نے فرمایا ابو بکر تم ہی بول، تیرا بھی حق ہے۔ حضرت ابو بکر نے 3 چیزاں پسند فرمائیاں اور عرض کی تھی حضور النظر الی وجہ رسول اللہ، میری پہلی پسند یہ ہے کہ اکھاں ماڑیاں ہون تے چہرہ تسا نہ ہوئے۔ النظر الی وجہ رسول اللہ، پہلی میری پسند یہ ہے کہ میں تکنا رواں تے تھکا نہیں، تے تسی ماڑے سامنے بیٹھے رہو، تسا نہ مکھ ہوئے میری آنکھاں ہون، تسا نہ چہرہ ہوئے میری نظر ہوئے۔ دوسری چیز حضرت صدیق نے عرض کی تھی حضور انفاق مالی علی رسول اللہ، میرے کول مال ہوئے اور تسی میروں آکھو بھئی صدیق دے تے میں دینا جاواں تے تسی لینے جاؤ۔ انفاق مالی علی رسول اللہ، میں تساں تے مال خرچ کرا، یہ مینوں سب تو زیادہ پسند ہے۔ اور تیسری چیز آپ نے عرض کی تھی حضور تکونا ابنتی تحت رسول اللہ، میری بیٹی ہوئے تے تساں نی اہلیہ ہوئے، یہ مینوں سب تو زیادہ پسند۔ تے پھر ابو بکر صدیق بولن تے حضرت عمر کیویں چپ رہ سکے؟ حضرت عمر نے بھی اپنیاں 3 پسندہ بولیاں، پھر حضرت عثمان نے بھی 3 پسندہ انہاں بھی بولیاں، مولا علی پھر نہیں سن نہ رہ سکڑے، انہاں بھی 3 پسندہ بولیاں، تے جدوں یہ 3 پسند کر کے بہ گئے سارے اپنیاں پسندہ دس دیتیاں، تے حضرت جبریل بھی آ گئے، حضرت جبریل بھی آ گئے، تے انہاں آکھیا سونےوں انہاں نیاں پہ سننے ہو اپنیاں بھی پہ سنانے ہو تے مینوں بھی تے اجازت دے ہو نا، میں بھی بولا۔ تے حضرت جبریل نے اپنیاں 3 پسندہ نہ ذکر فرمایا، تے حضرت جبریل جدوں ایک بیان کر کے ادھر گئے تے سائیاں آکھیا ایویں ہی آ رہے ہیں تے میری حاضری کوئی نہیں، یا میرے سونے محبوب نو آکھ کہ تیرے اللہ نو بھی 3 چیزاں پسندن۔ انشاءاللہ العزیز مرحلہ وار یہ واقعات آپ حضرات کی خدمت میں بیان کروں گا۔ آج میں حضور کی پسند پہ آنا چاہتا ہوں، ایک بار جہاں تک آواز جا رہی ہے سبحان اللہ بولتے۔ 3 چیزاں حضور نو پسند ہیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمانے نے الطیب، خوشبو مینوں سب تو زیادہ پسند ہے۔ میرے آقا کریم حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم فرمانے لا ترد الطیم، اگر کوئی بندہ تحفہ دے وے خوشبو تے او دا تحفہ رد نہ کیتا جائے۔ میں ایک سرکار دا فرمان پڑھیا ہے، میرے آقا کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم فرمانے 3 چیزاں اگر کوئی بندہ تحفے دے وے تے انہوں رد نہ کیتا جائے، قبول کر لیا جائے۔ پہلی چیز خوشبو اگر مل جائے وہ بھی قبول کیتی جائے۔
دودھ پیش کیتا جائے وہ بھی قبول کیتا جائے۔ اور تیسری چیز حضور نے فرمایا اگر کوئی بندہ تکیہ توانو دے وے ٹیک لان وستیوں بھی رد نہ کیتا جائے، قبول فرما لیا۔ خوشبو دا تحفہ قبول کیتا جائے، تکیے دا تحفہ قبول کیتا جائے، تے دودھ دا تحفہ قبول کیتا جائے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا تے پورا جسم خوشبو ہے، میرے آقا دا تے پسینہ خوشبو ہے، میرے آقا دا تے لعاب خوشبو ہے، میرے آقا جتھو لنگ جاون نا صحابہ کہنے نے خوشبوਆਂ آنیاں رہنیاں سن، تے سانو پتہ چلدا سی کہ اللہ دے نبی اس گلی چ گزر کے چلے۔ میرے آقا دے دہن خوشبو نے، میرے آقا دا جسم خوشبو ہے، میرے آقا دا لعاب خوشبو ہے، میرے آقا دا پسینہ خوشبو ہے، میرے آقا دا بہنا خوشبو ہے، میرے آقا دا چلنا خوشبو ہے۔ میرے گرامی قدر سامعین، میرے آقا کریم دے غلام نے جنہ دا نام میں اگے بھی کئی باری بیان کیتا ہے، حضرت جابر، آپ فرماندے میری عمر 7 سال، میں بچیاں دے اندر پیا کھیڑا، اچانک کھیڑنیاں میریاں نظراں اٹھیاں تے سرکار دو عالم نو میں آونیاں ویکھیا، میں قربان جاواں اس بچے تے جڑا کہندا سرکار نبوت والے قدماں نال ہولی ہولی چلنیاں میرے نیڑے آ گئے، اور میری عمر 7 سال، اور اللہ دے نبی نے اپنے ریشمی تے نرم ہاتھ میرے رخساراں تے ملنے شروع کر دیتے۔ اے جویں وڈیاں بندیاں دی عادت ہوندی ہے بچیاں دے رخساراں نو مل دن تے بچیاں دیاں گلاں دے ہاتھ پھیرن، اللہ دے نبی نے میریاں گلاں دے ہاتھ پھیرنا شروع کر دیتا، نالے میریاں گلاں ملن، نالے میرا چہرہ ویکھن، ایویں یار پیار کرنیا سرکار چلے گئے۔ میرے بھائیو حضرت جابر دی عمر جدو 40 سال تے پہنچی، آپ ایک ٹیلے تے کھڑے ہو گئے تے لوگاں نو ملا لیا تے بلا کے کہنے لوگو 7 سال عمر دا واقعہ ہے، 33 سال گزر گئے نے، میری بیوی بھی ہے، میرے بچے بھی ذرا تکڑے ہو گئے، آج بھی جس بندے نو شک کے ہو آ جائے اپنا نک میرے رخسار دے رکھ لوے، آج بھی جسم میرا ہے، خوشبو مدینے والے دی آ رہی۔ آج بھی جسم میرا ہے، خوشبو مدینے دے تاجدار دی آ رہی ہے۔ گرامی قدر سامعین، حضرت انس میرے آقا دے غلامن جنہ دی والدہ دنا حضرت ام سلیم، اے او معزز خاتون مکے دے اندر جنہوں اپنی قسمت تے بڑا مان ہے، جنہوں اپنے نصیباں تے بڑا مان ہے، ایک کہنی ہے لوگوں میں او خوش نصیب عورت آ جس دے گھر سونا دوپہر دے ٹائم آ کے قیلولہ فرماندا سی، دوپہر دے کھانے تو بعد ظہر دی نماز تو پہلے تھوڑی دیر آرام کرنے نو قیلولہ کیا جاندہ ہے۔ اے بھی میرے آقا کریم دی سنت ہے۔ حضرت ام سلیم کہنی ہیں میرے گھر ایک چمڑے دی چادر سی، اس تے سرکار نے آنا تے اپنا سر رکھ کے تے سو جانا۔ ایک دن مدینے دے تاجدار، نبیاں دے سردار، مدینے دے تاجدار میرے گھر آئے تے چمڑے دی چادر تے آپ نے سر رکھیا تے معمول دے مطابق سو گئے۔ گرمیاں دے دن سن، گرمی دی وجہ تو میں ویکھیا آپ دے متھے تے پسینے دے چند قطرے موتیاں دی طرح میں نو چمک دے نظر آئے۔ میں جو ہی پسینہ ویکھیا تے میں اپنے آپ نو آکھیا تکنیکیں میں شیشی لے آؤ۔ میں شیشی لے کے آئی، سرکار دے نیڑے بہ گئی، میں اپنی انگلی نال اللہ دے نبی دے متھے تو پسینے دے چند قطرے لا کے شیشی جوں ہی پائے تے سرکار دیاں اکھاں کھل گئیاں تے میں نو تک کے آہنن کرما لیے کیا پی کرنی ہے۔ میں کیا سونیاں من مونیاں پہلی واری نہیں، اگے بھی میں تجربہ کیندہ ہے، تواڈے پسینے دے چند قطرے شیشی دے اندر پا کے میں گماڈیاں نے گھر ایک کڑی نی شادی تے گئیاں، دلہن نے لہنگا پایا ہویا تے کمرہ کڑیاں نال پریا ہویا تے انہاں طرح طرح دیاں خشبوں والائیاں ہویاں، میں انہاں وچ بہ کے تواڈے پسینے والی شیشی نہ ٹکن پٹیا، آئے ہائے
تے کڑیاں نے انگلیاں دنداں تھلے رکھ لیاں ہکیاں بکیاں تے حیران ہو کے کہندیاں ام سلیم خشبواں اساں وی بڑیاں نرالیاں لائیاں ہوئیاں لیکن تو کتھوں لے کے آئی ہیں میں کیا میری سیو تواڈیاں خشبواں بازار دیاں نے میری خشبو مدینے دے تاجدار تواڈیاں خشبواں بازار دیاں نے پر میری خشبو مدینے دے تاجدار دیئے حضرت انس دا جدو وصال ہونے لگا میں پڑھیا روایات دے اندر آپ نے لوگاں نو فرمایا میری والدہ صاحبہ نے حضور دا پسینہ جس شیشی دے اندر رکھیا ہویا ہے میرے کفن تے او تھوڑا چھڑک دیتا جائے تاکہ میں فرشتیاں نو آکھاں آؤ تے ذرا سنگ لو میرے کفن چو کس دی خشبو آ رہی او میری تے تیری تھک وچ وبائے تے میرے نبی دی تھک وچ شفائے میرے تے تیرے پسینے وچ بدبوئے تے نبی پاک دے پسینے وچ خوشبوئے اوے میں تے تم پڑھیے تے لٹریچر کہانی بنے نبی پڑھے تے آئے تے قرآنی بنے میں تے تم چلیے تے گرمی دی حدت دے اندر سونا نبی چلے تے ابر رحمت دے اندر او میرے تے تو آڈے تے نبی دے پاک دے درمیان لکھاں تے کروڑاں چیزاں دا فرق ہے انہاں وچوں ایک فرق اے بھی ہے کہ میں تے تو سوچیے تے گمان بنے نبی سوچے تے وہی رب رحمان بنے میں تے تو رات دے اندر رات وچ سوچیے تے خواب بنے نبی سوچے تے رب نال سوال و جواب بنے میں تے تو مسجد وچ آئیے تے جتیاں اتار کے نبی سونا عرشاں تے جائے تے جوڑے سجا پہلی چیز کیڑی حضور نے فرمایا اطیب مینوں خوشبو سب تو زیادہ پسند ہے دوسری چیز سرکار نے جڑی پسند فرمائی آپ نے فرمایا تواڈی پوری دنیا وچوں مینوں دوسری چیز پسند ہے کہ النساء ایک بار ذرا پیار سے سبحان اللہ بول دے پاک باز بیویاں نیک بیویاں صالح بیویاں پرہیزگار بیویاں سرکار فرماندے ہیں او مینوں سب تو زیادہ پسند نے اور میرے آقا کریم نے 9 بیویاں اپنے نکاح دے اندر رکھیاں اور ایٹ اے ٹائم 9 بیویاں سرکار دے نکاح وچ رہیاں لیکن خدا دی قسم ہے کسی بیوی نے میرے نبی دا گلہ نہیں کیتا ساریاں نے مل کے آکھیا ہے کہ جدوں لفظ کٹھے کیتے جاون تے قرآن بننا ہے تے جدوں انہاں نو جوڑیا جائے تے محمد مصطفیٰ بننے 9 بیویاں حضور کی عقد میں رہیں بیک وقت رہیں حجروں میں رہیں لیکن کسی بیوی نے حضور کا گلہ نہیں کیا حضور فرماتے ہیں ایک حدیث پاک میں نے پڑھی ہے حضرت عثمان اس کے راوی ہیں سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایک پاک باز بیوی ایک نیک بیوی ایک صالح بیوی 1000 بد مردوں سے بہتر ہے مرد 1000 ہومن تے پیڑے ہومن حضور فرمانے ہیں انہاں وچوں ایک صالح بیوی اگر کسی نے نصیب وچ آ جائے تے او انہاں 1000 پیڑیاں مرداں تو زیادہ بہتر ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی بیویوں سے جو سلوک کیا ہے وہ بھی رہتی دنیا تک تابندہ و درخشندہ ہے ایک دن حضور نے میں ایک گل اکثر خطابات وچ کرنا ہونا کئی لوگ فرمائش کر کے بھی میرے کو سننے میں ہنا بیوی بھی ایک رشتہ ہے پینا نہ بھی ایک رشتہ ہے بیٹیاں نہ بھی رشتہ ہے تے ماما نہ بھی رشتہ ہے سارے رشتے لحاظہ لیں بیوی والا رشتہ بے لحاظہ رشتہ ہے میں ایک مثال اکثر دینا ہونا اج اگر تسی ایتھے ہی بیٹھے ہو میرے خیال ہے کو خفے خفے پہ لگڑے ہو سبحان اللہ بولو ایک باری پھر بولو آتے گرمی جڑی باہر پہ پینی ہے نا یہ آسانے اعمال نہیں گرمی ہے یہ پورا ہفتہ پینی رہسی میں پڑھیا ہے پیشن گوئی ہوئی ہے محکمہ موسمیات لیا کیتی یہ گرمی رہسی یہ اعمال نہیں گرمی ہے اللہ ساڑھے اعمال نو ٹھیک فرمائے اور اس موسم گرم نو اللہ
خوشگوار فرما دے وے آمین بلند آواز گرامی قدر سامین بیوی نہ رشتہ ماں نہ رشتہ بھن نہ رشتہ تے بیٹی نہ رشتہ ترے رشتے لحاظ والے تے بیوی والا رشتہ بے لحاظہ رشتہ ہے بندہ جائے سودا لین آلو لین جائے پیاز لین جائے ٹماٹر لین جائے انہاں کرما لیاں اگے چنگے دانے رکھے ہونے پچھے انہاں ماڑے ماڑے رکھے ہونے بندے نہیں تھوڑی بہت توجہ اگے پیچھے ہوئے فٹ 2 گندے آلو وچ 2 گندے پیاز وچ 2 گندے ٹماٹر شاپر وچ تے جوں ہی آسی نے شاپر کھلسی تے ماں تکسی تے آکسی بھین تکسی تے آکسی میرے پراؤ کی کسے ظالم دال آ لیا ہے میرا پرا نکیا ہونے نہ سادہ سی یہ سودا لین جانا سی نہ کریانہ نہیں دکان تو تے دکاندار اس کی دال آل جانا سی میرا پرا شروع نہیں سادہ ہے یہ بچہ سی تے تاں ہی سادہ ہے آج تک کو ماڑے پراؤ کی کسے دال آیا ہے تے بیٹی نے سامنے شاپر کھول سی نا تے بیٹی آکسی میرے پاپا کو انہوں نے داؤ لگایا ہے بڑے ظالم لوگ ہیں انہوں نے اچھا نہیں کیا پاپا آپ ذرا دیکھا کریں جب وہ سودا ڈالتے ہیں آپ نے تھوڑا سا ادھر دیکھا اور انہوں نے وہ سیدھا آلو شاپر میں ڈال دیے تے شاپر کھل سی نا ماں نے سامنے تے ماں آکسی آئے مر جاواں کیڑے ظالم لوگن میرے بچے نال دال آیا نے تے جوں ہی شاپر کھل سی نا بیوی سامنے تے بیوی آکسی اگے کدے اس چاج نہیں شے کر آندی اے جدوں بھی آنے گندے ٹماٹر آنا ہے اے جدوں آنے نا تے گندے پیاز آنا ہے اے جدوں بھی آنے تے گندے آلو آنا ہے اے بیوی والا رشتہ بے لحاظ رشتہ ہے اے کدے لحاظ نہیں کرنا کیونکہ بیوی جڑی ہے نا بیلا بیلا اپنے خامد نہیں تعریف نہیں کرنی کیونکہ اس اپنے خامد نہیں جلوت بھی تکی ہونی ہے اپنے خامد نہیں خلوت بھی تکی ہونی ہے باہر تے اسی بڑے حافظاں بڑے قاریاں بڑے عالماں بڑے مفتیاں بڑے محدثاں بڑے نمازی پرہیزیاں لیکن بیوی جاننی ہے میرا خامد او کس درجے نے اس نہ معیار کے ہے او بیلا بیلا اپنے خامد نہیں تعریف نہیں کرنی لیکن میں حضور کی سیرت پہ قربان جاؤں میں نے حضور کی سیرت پڑھی ہے اوے لوگوں خدا کی قسم حضور کی سب سے زیادہ تعریف یا حضور کے غلاموں نے کی ہے یا حضور کی بیویوں نے کی ہائے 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 کیوں نہ بیویاں میرے نبی دی تعریف کرن کیوں نہ کرن حضرت عائشہ نال حضرت ام حبیبہ نال حضرت ماریہ نال حضرت حفصہ نال حضرت ختیجہ نال میرے گرامی قدر سامعین میرے نبی دا ایسا رویہ تے بھی ہے جڑا توانوں کسے خامد وچ نظر نہیں آئے گا ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے ایک واری غزوے تو واپسی تے میں سرکار نال سا اچانک سرکار ایک صحرا دے اندر کھڑے ہوں گئے اور صحابہ نے فرمایا تسی چلو تے اسی پہ آنے میں بھی رہ گئی پچھے تے میرے آقا بھی رہ گئے پچھے صحابہ چلیں گئے آپ نے میں نے ایک کے فرمایا عائشہ میں تے توں کلے رہ گیا دوڑ نہ لالویے حضور کا انداز دیکھیں حضور نے فرمایا دوڑ نہ لالویے نوکر کے تے نخرہ کے مائی صاحبہ کہنیاں نے چلو سرکار لانے ہیں دوڑ حضرت عائشہ کہنیاں نے میں سرکار نال دوڑی تے ماجرہ ہویا کہ میں اگے نکل گئی سرکار پیچھے رہ گئے چند دن بعد ایک پھر غزوے تو واپسی تے میں سرکار نال سا حضور نے صحابہ نو ایک فرمایا تسی چلو تے اسی میاں بیوی پیانے آؤ صحابہ چلیں گئے اکھاں تو اوجل ہوں گئے سرکار نے میں نو فرمایا عائشہ آج پھر دوڑ نہ لالوی آج پھر نہ دوڑ لالویے حضرت عائشہ کہنی نے اللہ دے نبی ضرور لائیے سرکار نال میں دوڑ لائی اور حضرت عائشہ دا جملہ میں نو یاد ہے آپ فرما دیا نے انہاں دنوں دے اندر میرا جسم تھوڑا جہا پاری سی میں سرکار نال دوڑ لائی تے اللہ دے نبی دوڑنے آگے نکل گئے تے میں پیچھے رہ گئی اور میرے نبی نے حضور نے حضرت عائشہ نو دیکھ کے فرمایا حاضی بتلکا عائشہ اج واریاں برابر ہو گئیاں اج واریاں برابر اس وقت توں آگے نکل گئی سے تے اج میں آگے نکل گئی مائی صاحبہ فرمانیاں نے
ایک دن میں پانی پی پیواں بڑا کٹورا پانی دا ہن تے بخل نہیں وجہ تو لوکاں چھوٹے چھوٹے گلاس بنا لین ہن تے پیالیاں نوں بھی اگلیاں گلاس بنا لیا 4 گھٹ بھرو تے گلاس ختم اے جڑے وڈے لوگ نے جاننے پہلے پانیاں وستی بڑے بڑے کٹورے ہونے سن دودھاں وستی بڑے بڑے کٹورے ہونے سن لوگاں نے دل بھی چھوٹے ہو گئے تے لوگاں نے گلاس بھی چھوٹے ہو گئے تے اگے پیالیاں وہ بڑیاں بڑیاں ہونیاں سن تے ہن ہوٹلاں والیاں نے بھی پیالیاں چھوٹیاں بنا لیاں میں آب خورے وچ پانی پی پیواں سرکار آئے تے مینوں ویکھ کے فرمایا عائشہ مینوں بھی پیاس لگی پانی دے حضرت عائشہ کہندیاں نے میں آب خورا سرکار نو پیش فرمایا تے اللہ دے نبی نے پانی دا گلاس لیا آب خورا لیا اور مینوں فرمایا عائشہ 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 پانی تے دے دیتا ہی پر اے نہیں دسیا تو کتے ہونٹ رکھ کے پانی پیتے نے تو آج جتے ہونٹ رکھے نے محمد اتے ہی ہونٹ رکھ کے پانی پیوے حضور دا اپنی بیویاں نال جڑا پیار ہے او انوکھا پیار او مثالی پیار ہاں ہاں اج کئی لوگ ایسے نے گھر آمن اے نہیں پتا چلتا شوہر آیا ہے یا تھانے دار آ گئے اے نہیں پتا شوہر ہے یا تھانے دار ہے اللہ ہمیں تھانے دار نہ بنائے اللہ ہمیں حضور کا حوفدار بنائے آمین بلند آواز سے بولے اللہ اکبر بڑے واقعات ہیں لیکن میں سب سے صرف نظر کر کے ایک اور واقعہ بیان کرتا ہوں حضور کی سیرت کا آپ کا ایمان تازہ ہو جائے گا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماتی ہیں حضور میرے ساتھ گھر کے کاموں میں میرا ہاتھ بٹایا کرتے تھے میں کپڑے دھو رہی ہوتی تھی حضور آتے اور آ کے کپڑے دھونے لگ جاتے میں سبزی کاٹ رہی ہوتی حضور آتے میرے ساتھ سبزی بیٹھ کے کٹوا دیتے ایک دن حضور اندر آئے میں تندور پہ کھڑی روٹیاں لگا رہی تھی 2-4 پیڑے میں لا دیتے تے 2-4 پیڑے میں ٹریچ رکھے حضور نے میں نے ویکھ کے فرمایا عائشہ آج دل کرنا ہے روٹیاں بھی نہ لا دئی ہائے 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 مائی صاحبہ کہندیاں نے میں 2-4 پیڑے رکھ دیتے تے سرکار نے انہاں نو گھڑ لیا بڑیاں بڑیاں کاریگر تے ماہر عورتاں وی اتنی کاریگری نال پیڑے نہیں سن بنا سکنیاں جس کاریگری نال تے گلائی نال اللہ دے نبی نے روٹی بنا لئی تے تندور وچ لا کے میں نے فرمایا پک جائے تے لالمی تھوڑی دیر بعد میں آئی میں تندور وچ نظر دوڑائی تے روٹیاں تے 2-4 پھل بن چکے سن تے پک گئیاں سن میں لا کے تے چابچ پا لیا چند دنوں بعد روٹیاں لانے پھر سرکار آ گئے تے میں نے ایک کے فرمایا میرا اج پھر پیا دل کرنا ہے میں روٹیاں لاواں حضرت عائشہ کہنیاں میں 2-4 پیڑے رکھ دیتے اللہ دے نبی نے روٹیاں لائیاں تے لا کے فرمایا جدوں پک جاون نہ تے لالمی حضرت عائشہ کہندیاں نے میں روٹیاں میں ویکھیا 2-4 منٹاں بعد تے آٹے دا آٹا پھر آئی تے ویکھیا تے آٹے دا آٹا پھر آئی تے آٹے دا آٹا تے میرے دل وچ خیال آیا شاید اگ کٹے تا نہیں پہیاں روٹیاں پکنیاں میں ہاتھ وچ سوٹی لے کے تے انگاریاں نو کھلا رہا تے پھر آئی دے آٹے دا آٹا اللہ دے نبی دے ہاتھ چم کے آکھیا سونیا اس دن تساں روٹی لائیے 2-4 منٹاں بعد پک گئی ہے اج ادھے گھنٹے تو میں ویکھنیاں بھئی آٹے دا آٹا میرے آقا نے مسکرا کے فرمایا عائشہ اس دن روٹی لائی سی اپنی امت دے مردانو درس دین وستی کہ نواب بن کے گھر بے نہیں رہنا اپنی بیویاں نال ہاتھ بٹانا ہے تے اج روٹی لائیے اپنی شان دسن وستی کہ جس آٹے تے مصطفیٰ دا ہاتھ آ جائے انہوں دنیا دی اگ نہیں جلا سکتی تے جس دل تے محمد دا نہ آ جائے انہوں دوزخ دی اگ میں جلا سکتی جلدی جلدی میں آگے بڑھاں گا سرکار فرماندے ہیں تیسری چیز جڑی میں نوں پسند ہے قرۃ عینی فی الصلاۃ او میرا امتی دنیا دے کسے کونے تھے او وضو کر کے ہاتھ بننے گا نہ نماز وستی سرکار فرماندے نے میریاں اکھاں مدینہ پاک دے اندر خوش ہو جان
اج جڑا بندہ چاہندا ہے سرکار دیاں اکھاں میرے تے راضی رون، اللہ دے نبی دا دل میرے تے خوش ہووے، او نماز دی پابندی کرے۔ میرے آقا نے ترغیب نال بھی اپنے غلاماں نوں نماز دا سبق دیتا ہے تے ترہیب نال بھی نماز دا سبق دیتا ہے۔ سرکار فرماندے نے جڑا بندہ 40 دن تکبیر اولا نال نماز پڑھے گا، اللہ انہوں 2 انعام عطا فرمائے گا۔ ایک تے اللہ انہوں دے رزق دے اندر برکت فرما دے گا، دعا اللہ نفاق تو انہوں بری فرما دے گا۔ الزواجر دے اندر حافظ ابن حجر اسقلانی نے اللہ دے نبی دا ایک فرمان بیان فرمایا ہے، میں اپنی تقریر دے اینڈ تے وہ فرمان ضرور سنا کے جانا چاہنا، اگلی باری حضرت ابو بکر دے آوانگے۔ سرکار فرمانے جڑا بندہ جان بجھ کے کئی دن نماز نہ پڑھے، نماز چھوڑ دے وے، انہوں 5 عذاب دنیا چ ملن گے، 3 عذاب مرد ٹائم، 3 عذاب قبر وچ، 3 عذاب قیامت والے دن۔ بے نمازی نو دنیا دے اندر پہلا عذاب اے ملے گا کہ اودی عمر وچوں برکت مک جائے گی، دعا عذاب ملے گا اودے رزق وچوں برکت مک جائے گی، ہووے گا ارباں پتی تے ہر وقت ہائے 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 ہائے، اور اگر ہووے گا نہ نمازی لاکھ روپیہ بھی ہووے گا تے آکھے گا الحمدللہ رب العالمین۔ بے نمازی ہوئے گا تے ہائے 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 پیسہ، اور اگر نمازی ہوئے گا تے اللہ دا شکر ادا کریں گا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمانے ہیں توبہ توبہ۔ حافظ ابن حجر نے الزواجر دے اندر جملے بیان فرمائے سرکار دے کہ بے نمازی نو تیسرا عذاب دنیا وچ اے ملے گا کہ اودے چہرے تو نیک لوگاں دا نور ختم ہو جائے گا، تے چوتھا عذاب بے نمازی نو دنیا چے ملے گا کہ ادا کوئی بھی نیک عمل اللہ قبول نہیں کرے گا، روزے رکھے گا بے نمازی قبول نہیں، حج کرے گا بے نمازی قبول نہیں، زکوٰۃ دے گا بے نمازی قبول نہیں، صدقہ خیرات کرے گا بے نمازی قبول نہیں، حتیٰ کہ کوئی بھی دعا کرے گا توبہ میرے اللہ دے نبی نے فرمایا بے نمازی دی کوئی بھی دعا اللہ قبول نہیں فرمائے گا۔ اور 5واں عذاب بے نمازی دوئے ملے گا کہ اللہ دے نیک بندے جدوں دعاواں منگن گے اللہ ساری امت دے حق وچ قبول کر لوے گا تے نمازیاں نو وچوں کٹ دے وے۔ استغفر اللہ، کہ کہنا ہے استغفر اللہ۔ اے نیک بندے دعاواں منگنے اللہ بیماراں نو شفا دے، اللہ دے نبی فرما دے نے اللہ اور بیماراں نو شفا دے دے گا تے بے نمازیاں نو وچوں کٹ دے گا۔ اے نیک لوگ دعا منگ دے نے اللہ ساڈیاں گناہاں نو معاف فرماؤ، اللہ ساریاں گناہگاراں دے حق وچ قبول کر لوے گا تے بے نمازی گناہگاراں نو وچوں کٹ دے گا۔ اسی دعا منگنے اللہ ساڑھے رزق وچ برکت دے تے سرکار فرمانے نے اللہ ساریاں دے حق وچ قبول کر لویں گا تے بے نمازیاں نو وچوں کٹ دے گا۔ 3 عذاب مرد ٹائم بے نمازی نو ملن گے، ہر حال وچ ملن گے۔ پہلا عذاب بے نمازی بھکھا مرے گا، دوسرا عذاب پیاسا مرے گا، اگر 7 سمندراں دا پانی انہوں پلا دیتا جائے تے اودی پیاس نہیں بجھیں گی۔ اور تیسرا عذاب مرد ٹائم بے نمازی نوے ملے گا کہ او چڑ کے مرے گا، ذلیل ہو کے مرے گا، اپنے بستر تے ایڑیاں رگڑدیاں مرے گا۔ قبر دے اندر 3 عذاب بے نمازی نو ہر حال وچ ملن گے۔ پہلا عذاب بے نمازی دی قبر تنگ ہو جائے گی، سجیاں پسلیاں کھبیاں دے اندر، کھبیاں پسلیاں سجیاں دے اندر۔ اور دوسرا عذاب بے نمازی نو اے ملے گا کہ اودی قبر اگ نال بھر دیتی جائے گی۔ تے تیسرا عذاب ملے گا کہ شجاع الاقرا نامی ایک سب قیامت تک انہوں ڈنگ ماردا رہے گا، ایک باری ڈنگ مارے گا او زمین دی تہ تک چلا جائے گا، پھر باہر آئے گا، پھر ڈنگ مارے گا، حتیٰ کہ قیامت تک یہی عمل بار بار ریپیٹ ہوتا رہے گا۔ تے قیامت والے دن 3 عذاب بے نمازی نو ہر حال وچ ملن گے۔ پہلا عذاب اللہ بے نمازی نال غصے نال پیش آئے گا، اور دوسرا عذاب بے نمازی دا حساب و کتاب سختی نال لیا جائے گا۔ اور میں نے کوئی بندہ اپنے دل کو پوچھ کے دسے
کیڑا جنا ہے جڑا اللہ جدے کولو سختی نال حساب لوے تے او بچ کے تے پار چڑھ جائے. میں تے اپنے بزرگاں کول سنیا ہے قیامت والے دن سختی نال نہیں بچن لگے بندے, اوہی بندہ بچے گا جدا حساب اللہ اپنے فضل نال لوے گا. تے سلطان العارفین سلطان واؤ آپ فرما دینے کہ نہ میں سیر نہ پا چٹا کی تے نہ پوری سرسائی ہوں نہ میں تولا تے نہ میں ماسا ہن گل رتیاں تے آئی رتی ہوا ونج رتیاں تلنا تے او وی پونی ناہی وزن تول پورے ونج ہو سن باہو جدہ ہو سی فضل الہی ہوں. میاں صاحب کہتے ہیں عدل کریں عدل کریں تے تھر تھر کمن اے اونچیاں شاناں والے او فضل کریں تے بخشے جاون اے میں ورگے منہ کالے. اور قیامت والے دن بے نمازی نو اللہ غصے نال حساب و کتاب لویں گا, سختی نال لویں گا. الزواجر دے اندر حافظ ابن حجر نے تیسرا عذاب قیامت والے دن بے نمازی دا بیان فرمایا ہے کہ اللہ انہوں دوزخ داخل فرما دے گا. کوئی وعدہ کرو اللہ 5 وقت نماز دا پابند بنا دے. آمین. اللہ سانو نمازی بنا دے. آمین بولو. اللہ ساڑے بچیاں نو نمازی بنائے. آمین بولو. اللہ ساڑیاں بیویاں نو نمازی بنائے. پورا معاشرہ نمازی بن جائے. بس کر میاں محمد بخشا تے موڑ قلم دا کوڑا ساری زندگی دکھ نہیں مکنے تے ورقہ رہ گیا تھوڑا. 3 چیزیں حضرت ابو بکر نے پسند کی ہیں. اگلے جمعے پہ حاضر ہوں گا لیکن انشاءاللہ.